پتہ کے کرو، تریوے جنے نا بانہہ پھڑ کے اک دوجے دی اتھوں لنگھو۔ آہو۔ تھوڑا لہندے ہووو، لہندے، لہندے، لہندے۔ اچھا جی، پانی اینا سپیڈ چ آ رہیا اے کہ کلا بندہ ایتھوں جیہڑا نا بہت مشکل نال لنگھدا اے، اینی سپیڈ نال پانی آ رہیا۔ کے حال اے؟ اللہ دا شکر، تسی سناؤ ہاں۔ اچھا جی، دن اے اج وینسڈے دا، 27 اگست 2025۔ اینی کو بارش ہوئی اے اج رات کہ ایہہ دیکھ سکدے او، ایہہ گلی چ جیہڑا نا گوڈے گوڈے پانی کھلوتے آ۔ ایہہ مال والے ویہڑے میں چلاں۔ میں دیکھاں جی مال والا ویہڑا فل بھرے آ۔ ساری رات بارش لگی رہی، ہالی وی لگی۔ اللہ معاف کرے، سیلاب دا منظر اے جی۔ بہت زیادہ بارش ہوئی اے رات۔ ہاں جی حافظ جی، تے حال ای کونی تے اللہ معافی دے، ڈیم کڈھ چھڈیا پانی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید اے سارے دوست ٹھیک ٹھاک ہوون گے۔ اللہ دا شکر اے، میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن اے اج وینسڈے دا، 27 اگست 2025، ٹائم ہو گیا جی 6:30 دا۔ تے بارش جیہڑی اے نا اج رات سمجھو اینی کو ہوئی اے کہ زندگی چ اینی بارش، اگے ہوندیاں رہیاں نیں بڑیاں بڑیاں بارشاں، پر میرے خیال چ ایہدے توں پہلاں جیہڑا نا بارش میری لائف چ اینی بارش نہیں ہوئی ہونی۔ جدھر دھیان مارو پانی پانی ہوئے ساڈے ولیج چ۔ ایہہ ویہڑا دیکھ سکدے او۔ اودھر نلا وی توڑ ایتھوں تائیں آیا، کندھاں تائیں۔ نلا وی توڑ کندھاں تائیں آیا۔ اچھا۔ اچھا جی، دیکھو پانی پانی جیہڑا اے نا ہر پاسے نظر آندا پیا۔ ایہہ ڈیم نے پانی کڈھے، ایہہ جیہڑا چڑھدے والی سائیڈ توں آندا نا سارا پانی، ایہہ اوہ پانی۔ ایہہ دیکھ گلیاں فل ہوئیاں۔ ایدھروں پانی جیہڑا نا بہت زیادہ پیا آندا اے۔ ایہہ دیکھیا ایتھوں آن کے پیا نکلدا۔ اگوں لہندے نلا ساڈا، اوتھے جیہڑا نا پانی سارا پے جاندا۔ تے سمجھو سارے، ہاں جی، ڈیم کڈھیا پانی، توڑ آیا ہونا سڑک تائیں۔ بڑی بچ گئے جوانو، بچ گئے۔ اوئے ایہدے بلاک دھرو ایہدے دوالے۔ پانی نہیں ڈکن ہوندا۔ اچھا جی، پورا جیہڑا نا سیلاب دا منظر بنے، بہت زیادہ پانی جیہڑا نا آ رہیا، کیونکہ ایدھر ڈیم ساڈے ولیج دا، تے اوتھوں پانی جیہڑا نا سارا نکل کے آ رہیا۔ بہت زیادہ بارش ہوئی اے اج۔ اوئے اودھروں پے جانا شاہ جی، شارٹ کٹ مارنا۔ بارش ای اینی کو ہوئی اے۔ اچھا، ایہدے نال، ایس ویڈیو نال توں وچ آ گیا نا، ہن وائرل گئی اے ویڈیو۔ میں کہیا توں ہن وچ آ گیا، ویڈیو وائرل ہو جانی اے۔ اچھا، بارش گجرات وی انجی ہوئی اے؟ تے کے پانی دی کے صورت حال اے؟ اودھر کوئی فون شون کیتا؟ اودھر وی انجی؟ گجرات شہر آ تے کوئی وی نہیں۔ ڈبے اے۔ ایہہ ساڈا ولیج تے سمجھو اج جیہڑا نا، اینی بارش، پریویس جنیاں بارشاں ہوئیاں نیں ساون دا مہینہ، اک وی نہیں ہوئی ایس طرح دی، کہ نہیں؟ اج جیہڑا نا پورے ساون بھادوں دی پہلی بارش اے۔ پہلی بارش سمجھو، بگسٹ جیہڑا نا اج رین فال ہوئی۔ اچھا جی، ایہہ دیکھ سکدے او ساڈے ولیج چ سیلاب دا منظر ہر پاسے، سمجھو ولیج دے جیہڑے نیں چونہہ پاسے سیم سچویشن اے۔ انجے گل اے؟ ہاں، ایہہ میرے بھائی نوں نا کمنٹس وی کرو، لائک we کرو، سبسکرائب وی کرو، ایہنوں وائرل کرو۔ زیادہ توں زیادہ ایس ویڈیو نوں شیئر کرو۔ اچھا جی، ہن دیکھنے اس سائیڈ تے جیہڑا نلا اے نا ساڈا، اج بہت زیادہ پانی آیا ساڈیاں۔ اچھا جی، میں ہن ٹاپ تے آیا چبارے دے، ایتھوں جیہڑا نا ویو لینے آں۔ ایدھروں جیہڑا زیادہ پانی پیا آندا، کیونکہ ایدھر ڈیم اے، ایہہ چڑھدے آلی سائیڈ توں جیہڑا نا، ایسٹ آلی سائیڈ توں ولیج بہت زیادہ پانی پیا آندا۔ ویہڑے وی ایہہ سچویشن دیکھ سکدے او۔ ایتھوں پانی پیا آندا، اوہ اوتھوں نکل گئے۔ بہت زیادہ پانی اگوں اوتھوں ڈھلدا گٹھوں، اگوں ایندے ڈھل گئے نا، ایتھے نالا سمجھو چھوٹا جیہا ای۔ اوتھوں پانی لہہ گئے نا، ایدھر نلا اے لہندے آلے پاسے ساڈے ولیج۔ نلا تے اج نظر ای نہیں پیندا، پانی پانی۔ اوہ پرلا ولیج ماچھیوال، اوہدی اپراں سڑک اے، اوہ سڑک توں لگ کے سمجھو ساڈے ولیج تائیں پانی پانی۔ ایہہ جیہڑے جامن دے تن درخت نظر پئے آندے نیں۔ ایہہ جیہڑے، ایہناں توں نلا کافی دور اے، پر اوہ نڑ جتھے نظر پئے آندے نیں، اوتھے نلا اے۔ پر نلا اج سمجھو توڑ اے، ولیج دے وچ توڑ ایتھوں تائیں آئے۔ بہت زیادہ بارش ہوئی اے۔ دیکھے پانی پانی جدھر دھیان مار۔ ایہہ چھوٹا جیہا نالا اے، سمجھو 2-2.5 فٹ دا۔ بہرحال ایہہ اینا پانی 10 واری وڈا ہووے تاں وی نہیں سمجھو ایڈجسٹ ہوندا ایہدے چ۔ تے ولیج تے سمجھو اینی کو بارش ہوئی اے، دوجیاں سائیڈاں تے وی ایسے طرح ای اے پانی۔ ایہہ دیکھیا نالا، اج سارا ای سمجھو ماچھیوال ولیج اوتھوں لگ کے نا، ایہہ ساڈے ولیج تائیں ایہہ سارا نالا ای بنیا اج۔ ایہہ ایتھے نالا، ایہہ جیہڑے نڑ نیں نا، ایہناں دے وچ نالا سمجھو زیادہ توں زیادہ کوئی 25-30 فٹ چوڑا ہونا اے۔ بہرحال پانی اینا کوئی اے کہ سائیڈاں تے جیہڑا پانی پانی اے۔ اس کوٹھے تے جا کے وی ویو لینے آں۔ اچھا جی، مال کھل گیا۔ ٹائم ہو گیا تقریباً 9:30 دا، سٹل پانی انجے پیا آندا۔ اس محلے جیہڑا اے نا، چھپڑے نے پانی کڈھ چھڑیا اے۔ دیکھو پانی انجے جس طرح ساڈے بوہے اگے پیا آندا نا، اسے طرح پانی ایدھر وی پیا آندا اے، بہت زیادہ۔ اوہ ڈیم نے ساڈے بوہے اگے سٹیا نا پانی، اگوں فیر اوہ نالے چ پے کے تے نالے چ پیا جاندا اے۔ موٹر سائیکل اوتھوں ایہدے نوں زیادہ پریشر، مساں پئے لنگھدے نیں، دو دو ترے ترے جنے ہو گئے، تھلے ڈھل گئے۔ بہت زیادہ پانی اوتھے پیا جاندا اے۔ کہ کیہ حال اے، ٹھیک او؟ ویڈیو چڑھ گئی اے تے کیہ حالات نیں اودھر دے؟ انجے پانی پیا آندا سارے سڑک دے اتوں سی پیا آندا اے۔ اچھا جی، بھائی سہیل پیا کہندا پانی جیہڑا اے نا بہت زیادہ، ساڈے بوہے اگے وی انجے ای پانی پیا وگدا اے۔ بہت زیادہ پانی آ رہیا۔ اللہ پاک ہر چیز نوں حفظ و امان چ رکھے۔ بڑا جیہڑا اے نا پانی آیا جی اج۔ اچھا جی، پانی جیہڑا اے نا گلی بھر کے پیا وگدا اے۔ او جلدی آ گئے او، اوتھے وڑ گئے او، انجے پانی پیا وگدا اے۔ اچھا جی، پانی جیہڑا اے نا اج پنڈ دے چونہہ پاسے انجے پیا وگدا اے، بہت زیادہ۔ ولاگ بنانے پئے، ولاگ بنانے پئے۔ السلام علیکم جی۔ چنگا کیتا ڈکا لا چھڑیا جی پہلاں ای دو دیہاڑے۔ ٹک ٹاک تے، یوٹیوب تے تے ٹک ٹاک تے جائے دا کہ لایا چکر لالے موسے کہ جانا علی۔ زندہ باد۔ نمبر لے گئے ہوگے۔ نکے نکے وا پورے جیہڑے نا ہیپی ہوئے نیں۔ اج نہاؤ ہے تے بویاں گئی۔ اج مکینکاں نوں آوے دی ٹھنڈی وا پانی دے اتوں۔ کہندے نیں گرمی اے۔ ایتھے مکینکاں نوں میں کہیا ہن ٹھنڈی وا آوے دی۔ تے کے گل بنی آ؟ اوہ اوتھے جیہڑے کھڑے سی اودھر۔ اوہ، ایہہ دیکھو ہاں جی، ایس محلے the view. جس طرح اودھر ساڈے محلے پانی اے نا، اسے طرح پانی ایدھر وی جیہڑا نا وگدا پیا۔ کیونکہ ایتھوں جیہڑا نا اوہ گلی چ بھج کے پانی آؤندا اے۔ ایتھوں دیکھیا گٹھوں ایہہ زمیناں ہی ڈھل جاندا اے۔ تے السلام علیکم جی، کیا حال اے؟ اللہ دا شکر۔ اچھا جی، ایہہ دیکھیا زمین فل ہوئی تے ایہہ اوہ اوتھے جا کے پانی جیہڑا نا فیر ایہہ پرلے پاسے بنی اے، اوہدے چ پیندا اے۔ اوتھوں فیر ایہہ ساڈے ولیج دے اتوں سی ہو کے اوہ لہندے والی سائیڈ تے جیہڑا نلا اے نا وڈا، اوہدے چ جا کے سارا پانی ڈگدا اے۔ دیکھیا زیویاں فل ہوئیاں نیں پانی نال۔ ایتھوں پانی آن کے نا کھلر جاندا، کوئی لہندے پے لیندا، کوئی اوہ سامنا پراں بنی چ پے جاندا۔ ایتھے وی لہہ گیا نال، بنی ایتھے پے جاندا وچ۔ اوہ دیکھیا، اوہ سڑک دے اتوں وی اوہ بوہے دے اگوں انج کراس پیا کر کے انج جاندا پانی۔ لا وی آیا چکر۔ ہلا۔ چلو ہاں۔ سناؤ ہاں، کے حالات واقعات نیں؟ پانی پانی اے۔ او نکیا بچ گئے۔ اوتھے بریک لا لے۔ کدھر گئے آ پانی وچ؟ زیادہ اے؟ اچھا۔ ایہہ دیکھو ہاں جی۔ ایہہ دیکھو ہاں جی، پانی پیا آندا، سارا واڑا بھر گیا۔ اوہ پلی وی جیہڑی اے نا، بڑا پانی پئی کڈھدی۔ اوہ دیکھ، اودھر وی پانی چڑھے آ۔ اوہ پرلے محلے۔ اوہ ساڈے جیہڑا نا بوہے اگے ای اے نا، اوتھوں پانی جیہڑا بہت زیادہ، جس طرح چھپڑے جنوں پیا آندا، انجے پانی پیا آندا۔ پلی صحیح بھر کے پئی وگدی۔ ایہہ دیکھیا سارا پانی۔ ایہہ دیکھیا پانی جیہڑا نا پلی بھر کے پئی کڈھدی۔ ایہہ سارا جیہڑا نا ایریا کور کیتے اے پانی نے۔ ایہہ دیکھیا کس طرح وٹ کھا کے پانی پیا جاندا، کیونکہ جگہ تھوڑی، پانی زیادہ اے۔ جے ہور زیادہ پانی ہووے تاں فیر ایہہ سڑک دے اتوں سی وی جیہڑا نا کراس میرے خیال چ ہوندا رہیا، ہن گھٹ ہویا پانی۔ ایہہ دیکھیا کس طرح پانی پیا جاندا۔ اودھروں اوکرے تائیں کھل رہیا، ایدھروں پیا پانی آندا بہت ہی زیادہ۔ آواز دیکھی پانی دی۔ اچھا جی، ایہہ سارا پانی جیہڑا نا، اوہ اوتھے پلی، اوتھوں وڈے چھپڑے چ پیا ڈگدا اے، اوتھوں فیر اتوں سی ہو کے نا ایدھر بنی وچ آ رہیا۔ ایہہ دیکھ زیویاں فل ہوئیاں نیں کرے تائیں۔ نالی دیکھو ہاں جی، پوری فل ہو کے پئی وگدی، کرے تائیں جیہڑا نا پانی چڑھے۔ دیکھو ہاں جی، نالی جیہڑی اے نا، اج آر پار پئی وگدی فل۔ تری اے جیہڑا نا پانی نال۔ ایتھوں تائیں پانی چڑھیا، اودھروں اوہ ککراں تائیں پانی چڑھیا۔ سوہنے ربا ایسا کرم کما، میں اللہ اللہ کردا رہواں۔ سوہنے ربا ایسا کرم کما، میں اللہ اللہ کردا رہواں۔ سوہنے ربا ایسا کرم کما، میں اللہ اللہ کردا رہواں۔ جدوں تک میرے ساہواں وچ ساہ، میں اللہ اللہ کردا رہواں۔ سوہنے ربا ایسا کرم کما، میں اللہ اللہ کردا رہواں۔ جدوں تک میرے ساہواں وچ ساہ، میں اللہ اللہ کردا رہواں۔ اچھا جی، امید ہے کہ اج دی ویڈیو تہانوں پسند آوے۔ جے ولاگ پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو۔ دعاواں یاد رکھیو، ہسدے رہو، وسدے رہو، سدا خوش رہو۔ ملنے آں انشاءاللہ بہت ہی soon. See you later, alligator, in a while, crocodile.